سبھی حضرات مل کے بآواز بلند درود و سلام پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ۔ ایک دفعہ پھر مل کے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا محبوب رب العالمین۔ ذہن دے اندر رکھو، جدو بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام نامی اسم گرامی آ جائے نا، پھر پریشان ہو کے نہیں، جاگ کے نہیں، بلکہ خوش ہو کے چہریاں تے مسکراہٹ لیا کے محبت دے نال سونے دی ذات تے درود پڑھیا کرو۔ او دی وجہ یہ درود کو چھوٹا جا عمل نہیں۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا میرا غلام میرا نوکر دنیا وچ رہ کے محبت دے نال پیار دے نال میری ذات تے درود پڑے گا، کل قیامت والے دن سب تو پہلے میں محمد نال ملاقات کرے گا۔ چلو تسی بولے ہو، میرا دل خوش ہویا۔ میں ایک اور حدیث پڑھ دینا۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا میرا غلام میرا امتی محبت دے نال دنیا وچ رہ کے میری ذات تے درود پڑھے گا، کل قیامت والے دن میں محمد صلی اللہ علیہ وسلم خود اپنے اس بندے نال مصافحہ کراں گا۔ میں اپنے اس نوکر نال اپنے اس امتی نال مصافحہ کراں گا۔ چلو ایک اور حدیث سن لو۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جیڑا میرا امتی محبت دے نال دنیا وچ رہ کے میری ذات تے درود پڑے گا نا، زہرا پاک دے بابا نے فرمایا کہ انی جلدی ٹھنڈا پانی اگ نو نہیں بجھاندا جنی جلدی رب درود پڑھن والے دے گناہاں نو معاف فرما چھڑدا ہے۔ ایس گٹھ والے نہیں بولے، انہاں دی نظر ایک حدیث سن لو تسی پھر بولنا ماشاءاللہ۔ تو دوڑی نظر ماشاءاللہ تسی مسکرائے ہو، اللہ دنو ہمیشہ مسکراندے رکھے۔ ایک حدیث سن لو۔ زہرا پاک دے بابا نے فرمایا کہ جیڑا میرا امتی دنیا وچ رہ کے محبت دے نال میری ذات تے درود پڑھے گا، سونیا صلہ کی ملے گا۔ سرکار نے فرمایا کہ جیڑا دنیا وچ رہ کے میرے تے درود پڑھے گا نا، کل قیامت والے دن جبریل امین فرشتیاں دا سردار خود میرے اس نوکر نو بازو تو پکڑ کے پل سے راہ تو گزارے گا۔ اللہ اکبر کبیرہ۔ احبابی جی وقار، میں اتھے ایک اور حدیث پڑھن لگا۔ تیرے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا میرا امتی، جیڑا میرا نوکر محبت دے نال میری ذات تے درود پڑھے گا نا، کل قیامت والے دن جدو اپنی قبر وچ اٹھے گا، او دیاں اینا دوہاں اکھاں دے درمیان لکھیا ہوئے گا کہ اللہ نے ادھے اتے جہنم نو حرام کر چھڑے آئے تے جنت نو حلال کر چھڑے آئے۔ اور محسن بھائی، میں اتھے ایک اور انہاں سنیاں دی نظر حدیث کرن لگا۔ زہرا پاک دے بابا نے فرمایا کہ اے میرے غلاموں، میرا کوئی امتی ایسا نہیں، میرا کوئی غلام ایسا نہیں جیڑا میرے تے درود پڑھے تے میں نہ سنا۔ آئے ہائے، سرکار نے فرمایا کہ میرا نوکر، میرا امتی جتھے بھی رہ کے میری ذات تے درود پڑھے گا، میرے تے سلام بھیجے گا، میں اپنے نوکر دے سلام نو او دے پڑھے درود نو سنا گا۔ ان صحابہ کو عرض کردے نے، ان صحابہ نے اے مسئلہ پوچھ کہ تواڈے میرے واسطے آسانی کر چھڑی گے۔ صحابہ عرض کردے نے، سونا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جدو تسی ظاہری طور تو ارے دنیا تو پردہ کر جاؤ گے، کیا ادو بھی اپنے نوکر دا درود سنو گے، اپنے نوکر دا سلام سنو گے؟ ہن سنیا جے لجپال نبی امام الانبیاء دے چہرے تے مسکراہٹ آئی۔ حسین دے نانے نے مسکرا کے فرمایا کہ ہاں میرے غلاموں، میں جدو دنیا تو ظاہری طور تے پردہ کر جاواں گا، میرا غلام، میرا نوکر جتھے بھی دنیا دے جس کونے وچ بھی ہوئے گا، میرے تے درود پڑھے گا، سلام پڑھے گا۔ سرکار فرماندے نے، میں اپنے نوکر دا پڑھیا درود، او دا پڑھیا سلام ارے خود سنا گا، سن کے جواب بھی دیواں گا، پڑھن والے نو پہچانا گا بھی، تے کل قیامت والے دن بازو تو پکڑ کے جنت بھی لے کے جاواں گا۔ نہیں، انہیں نے پھر مسکرا کے کہا دو سبحان اللہ۔ بس اے میں جنیاں حدیثاں پڑھ کے لیانیاں نے، ہن اس تو بعد
جڑا درود نہ پڑھے پھر او دی اپنے مقدر او دی اپنے نصیب مقدر آلا جنہاں نو سمجھ آئیے ایک بری چہرے تے مسکراہٹ لیا کے پھر پیار نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمت للعالمین۔ اللہ رب العزت اس خالق کائنات، مالک کائنات، راز کے کائنات، معبود کائنات، مسجود کائنات، احکم الحاکمین اللہ جل جلالہ بے نیاز خدا دی ان گنت حمد و ثنا تعریف و توصیف اور جانے کائنات وجہ جہانے کائنات بے کساں دے کس بے سہاریاں دے سہارا حسین دے نانا زہرا دے بابا علی دے آقا نبیاں دے سردار ختم نبوت دے تائیدار عرشاں دے راہی رب دے ماہی جناب حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عظیم بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ محبت و عقیدت دے نال پیش کرنے تو بعد زیب مسند صدارت آل نبی اولاد علی فخر و سعادات پیر طریقت رابر شریعت حضرت علامہ مولانا پیر سید آفتاب حسین شاہ صاحب زیدہ مائدو دیگر تشریف فرما میرے مسلک دے عظیم علماء خطبہ آئمہ حضرات سٹیج دی زینت نے آپ حضرات جتنے بھی دور و نزدیک تو چل کے تشریف لے آئے ہو بڑا حسین اجتماع ہوئے جس چہرے وال نظر جا رہی ہے ہر چہرے وچوں نبی سائیں دا پیار نظر آ رہا ہے۔ میں آپ سب واسطے ایک کو دعا کراں گا مولا اے جتنے رات دیاں تنہائیاں دے اندر اپنے نرم گرم بستر چھڑ کے تیرے محبوب دی محفل وچ تشریف لے آئے نے الہ العالمین مجھ گناہگار سمیت سانو سب نو ایک وار نہیں بار بار مدینہ شریف دی حاضری نصیب فرما۔ احبابی جی وقار اج دیئے اے روح پرور بزم جشن میلاد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حاجی امجد صاحب غلام مرتضیٰ صاحب انہاں احباب نے اج مل کے اس نبی دا جشن منایا ہے جس نبی دے پسینے وچ رب نے خوشبو رکھیاں نے۔ اللہ رب العزت انہاں دی محبت عقیدت اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اور جنہاں دے اصال ثواب واسطے اس محفل دا انعقاد کیتا گیا حاجی محمد رمضان مرحوم رحمت اللہ تعالی علیہ جو کہ کل نفس ذائقۃ الموت دے تحت اس دار فانی نو چھوڑ کے چلے گئے نے۔ میں دعا گواں میرا مولا اس پاک بزم دا صدقہ مرحوم دی قبر دے اُتے کروڑ ہا رحمتاں دا نزول فرمائے، اس پاک بزم دا صدقہ انہاں دے تمام صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما کے جنت الفردوس دے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے۔ احبابی جی وقار علماء کثیر تعداد دے اندر تشریف فرما نے مجھ تو قبل برادر محترم محسن قادری صاحب نے بڑی خوبصورت انداز دے نال نقابت دے فرائض سر انجام دیتے نے بڑی خوبصورت حاضری انہاں پیش کیتی ہے۔ میرا مولا انہاں دی آواز دے اندر عمر دے اندر مزید برکتاں عطا فرمائے۔ بس میں انہاں بلا تاخیر اپنی گفتگو دا آغاز کرن لگا ایک دفعہ سبھی حضرات مل کے حاجی محمد رمضان انہاں دی روح نو اصال ثواب دے ارادہ نال با آواز بلند کہہ دو سبحان اللہ۔ احبابی جی وقار میں اپنی گفتگو دا آغاز انہاں لفظاں تو کرن لگا کہ اج دا جیڑا پرفتن دور چل رہا ہے اس دور دے اندر ہر آدمی ہر انسان چاہے جس شعبے نال تعلق رکھدا ہے ہر انسان دی خواہش ہے کہ میں معاشرے دے اندر کامیاب ہو جاواں۔ ہر انسان چاہے پروفیسر ہے چاہے ڈاکٹر ہے چاہے ٹیچر ہے کوئی نعت خوان ہے ادیب ہے خطیب ہے نقیب ہے جس شعبے نال تعلق رکھدا ہے ہر انسان دی یہ سوچ ہر انسان دی یہ فکر کہ میں معاشرے دے اندر کامیاب ترین انسان بن جاواں۔ کسی دی سوچ کہ میرے کول دولت آ جائے تاکہ میں معاشرے دے اندر کامیاب ہو جاواں، کسی دی سوچ کہ مینوں اللہ کوئی اقتدار عطا فرما دے تاکہ میں معاشرے دے اندر کامیاب ہو جاواں۔ لیکن انسان دی نیچر دے اندر انسان دی فطرت دے اندر یہ چیز شامل ہے کہ اگر مثال دے طور تے میں ایک مثال عرض کراں گا اگر انسان کول 1,00,000 روپیہ آ جائے نا انسان دی سوچ ہوندی ہے کہ کاش میرے کول 2-3 لاکھ اور آ جاوے تاکہ میں کامیاب ہو جاواں۔ اگر کسی نو اللہ کوئی اقتدار عطا فرما دے او دی سوچ ہوندی ہے او دی فکر ہوندی ہے کہ کاش اللہ منو اس تو اعلیٰ اقتدار عطا فرما دے تاکہ میں معاشرے دے اندر کامیاب ہو جاواں۔
احبابی جی وقار اگر کامیابی دولت دا نہ آئے اگر کامیابی اقتدار دا نہ آئے پھر مننا پوے گا کہ نمرود دنیا تو کامیاب ہو کے گیا ہے اگر کامیابی اقتدار دا نہ آئے پھر مننا پوے گا کہ فرعون کامیاب ہو کے گیا ہے لیکن اگر تسی ایک سادہ تو سادہ بندے کو سوال کرو گے نا کیا نمرود کیا فرعون اس دنیا تو کامیاب ہو کے گئے انہوں نے کہنا نہیں اس دنیا دے لانتی پلید دنیا تو کامیاب ہو کے نہیں بلکہ ناکام ہو کے گئے نے پتہ ہے چلیا کامیابی دولت دا نام او بولو کامیابی دولت دا نام کامیابی اقتدار دا نام نہیں ان تواڈے ذہن میں سوال اٹھے ہوئے گا اگر کامیابی دولت دا نام نہیں اگر کامیابی اقتدار دا نام نہیں پھر کیڑی چیز دا نام کامیابی گے آؤ میں علماء کو اجازت لینے ایتھے ایک جملہ بولن لگا رب کعبہ دی قسم کامیابی کل بھی حضور دی غلامی دا نام سی اج بھی سونے دی غلامی دا نام ہے اللہ اکبر کبیرہ ایک جملے وال غور کرنا اگر حضور دی غلامی دے اندر کامیابی نہ ہوندی توجہ کریا دیتے پھر اللہ دی قسم ہے فتح مکہ دا دن بڑے بڑے امیر بڑے بڑے جگیردار بڑے بڑے دولت مند ویندے رہ گئے تیرے میرے لجپال نبی نے زہرا پاک دے پاپا نے ارے اپنے کالے رنگ دے غلام بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ دا بازو پکڑ کے کعبے دی چھت تے کھڑیاں کر کے فرمایا لوگو ابو لہب کامیاب نہیں ابو جال کامیاب نہیں کل بھی نبی دا بلال کامیاب سی آج بھی سونے دا بلال کامیاب ہے تو پھر میرے کریم نبی نے ارے بلال حبشی نو کعبے دی چھت تے کھڑیاں کر کے سرکار نے پتہ کی فرمایا سرکار نے فرمایا بلال اج کعبے دی چھت تے چڑھ کے اذان دیو تاکہ دنیا نو پتہ چلے نبی دے نوکر دا مقام کی ہوندا ہے ارے نبی دے نوکر دی عظمت کتنی ہے نبی دے نوکر دی شان کتنی ہے لوگوں اور بلال حبشی نو پتہ مقام کیوں ملیا ہے ادھی اے وجہ نہیں کہ بلال کو مرلے زیادہ سن بلال کو دولت زیادہ سی نانا بلال حبشی وکدے وکاندے غلام مکے دے اندر آپ دا ایک مرلہ زمین نہیں سی وکدے وکاندے غلام سن لیکن میں قربان جاواں جدوں سرکار نال وفا کیتی حضور دی غلامی دا پٹا اپنے گلے وچ ڈالیا ہے تے آپ دا ظالم مالک امیہ انہیں بڑے بڑے ظلم کیتے چھاتی تے گرم پتھر تھلے گرم ریت ہونی تے امیہ کہندا سی بلال اگر جان پیاری گا پھر مصطفیٰ کریم نو چھڑنا پوے گا اگر جان پیاری گا پھر حسین دے نانے نو چھڑنا پوے گا اگر جان پیاری گا پھر زہرا دے بابا نو چھڑنا پوے گا میں قربان جاواں بلال حبشی نے اپنے مالک دیاں اکھاں وچ اکھاں پا کے آکھے ظالمو تانوں پتہ ہی نہیں مینوں اپنے یار نال پیار کتنا ہے ارے تانوں پتہ ہی نہیں مینوں اللہ دے حبیب نال پیار کتنا ہے رب کعبہ دی قسم بلال حبشی نے امیہ دی اکھاں وچ اکھاں پا کے آکھے ظالما اے میری ایک جان ہے کاش میری لکھاں جانا ہون میں ایک ہی کر کے سونے دے نام تے قربان کر چھڈ نہیں ان نہیں جنہاں نو سمجھ آ رہی ہے ماشاءاللہ ماشاءاللہ تھوڑی ایکو کنٹرول کریا جی ماشاءاللہ بڑا سونا ساؤنڈ چل رہا ایک پھر مسکرا کے کہہ دو سبحان اللہ احبابی جی وقار توجہ میں یہاں ایک رک کر یہاں ایک جملہ بولنا چاہتا ہوں بلال حبشی نے پتہ کیا کہا آپ نے کہا یہ میری ایک جان ہے کاش لاکھوں ہوں حسین کے نامے پر قربان غور تو کرو آپ کو نہیں سمجھ آئی غور تو کرو آج جان کس کو نہیں پیاری ہر انسان کو اپنی جان پیاری ہے بندے کو تھوڑا سا زخم آ جائے انسان کا آرام سکون برباد ہو جاتا ہے راتیں جا کر گزارتا ہے لیکن میں قربان جاؤں بلال حبشی کے عشق رسول کو سلام ہو آپ کی محبت رسول کو سلام ہو آپ کے جذبہ عشق رسول کو سلام ہو بلال نے یہ جواب دے کر دنیا کو بتلا دیا ہمیں اپنی جانیں پیاری نہیں ہمیں حسین کا نانا پیارا اللہ اکبر کبیرہ اور پھر صحابہ نے حضور کے ساتھ کیسے وفا کی توجہ کرنا سیدنا میں تھے پنجابی چ گل کر جاواں سیدنا صدیق اکبر امام الصحابہ خلیفہ بلا فصل آپ دے سکے بیٹے نے جو دعا کیسی نے بابا تسی جنگ دے دوران میری تلوار دے تھلے 3 دفعہ آئے ہو پہلی دفعہ تلوار چلان دی کوشش کی تھی لیکن میرے اندروں آواز آئی میرے ضمیر نے آکھیا حیا کر تیرا باپ ہے بابا میری تلوار
اتھے رک گئی. دوسری دفعہ تلوار چلانے دی کوشش کی تھی لیکن میرے اندروں آواز آئی دھیان کرے تیرا باپ ہے. تیسری دفعہ تلوار چلانے دی کوشش کی تھی میرے اندروں آواز آئی دھیان کر تیرا باپ ہے. جدو بیٹے نے انی گل کی کہ نا ہن میرے نبی دا عاشق بولیا ہائے ہائے اوے تاجدار صداقت امام الصحابہ آپ دے چہرے تے جلال آیا. آپ نے فرمایا پترا میں تیری تلوار دے تھلے 3 دفعہ آیا تو میں نے باپ سمجھ کے چھڑ دیتا ہے. آپ آندے نے کاش تو میری تلوار دے تھلے 1 دفعہ آ جاندا میں تینوں پتر سمجھ کے معاف نہ کردا نبی دا گستاخ سمجھ کے تیرے ٹکڑے کر کے رکھ دیندا. یہ ہے عشق مصطفیٰ, یہ ہے محبت مصطفیٰ, یہ ہے نبی سے وفا. صدیق اکبر نے یہ جملہ بول کر ہمیں پیغام دے دیا لوگوں ہمیں اپنی اولاد پیاری نہیں ہمیں آمنہ کا لال پیارا. تے آؤ میرے مسلمان بھائیو اللہ اکبر کبیرہ. اللہ حضرت تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس منظر نو ویکھ آکھے اپنے مولا کا پیارا ہمارا نبی جی اپنے مولا کا پیارا ہمارا. بڑی مہربانی کوئی زبان خاموش نہ رہے. جڑے حضور دے دیوانے بیٹھے ہو نا میرے آقا دے غلام نظر آ رہے نے ایک میری چہریاں تے مسکراہٹ لیا کے پیار نال کوئی زبان خاموش نہ رہے. اپنے مولا کا پیارا ہمارا نبی جی اپنے مولا کا پیارا ہمارا. اللہ اکبر کبیرہ. آؤ میرے مسلمان بھائیو ارے پھر صحابہ نے حضور نال کن وفا کیتی ہے, ارے صحابہ نے حضور نال کن محبت کیتی ہے. آؤ میں تھک اشارہ کر جاواں. ارے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم امام الانبیاء نے جنگ دا اعلان فرمایا ہے. ارے لوگ میرے آقا دی بارگاہ دے اندر حاضر ہو رہے ہیں. ارے مدینے دی رہن والی کہ میرے آقا دی غلامہ ہے انہیں جدو سنیا ہے نا ارے سرکار نے جنگ دا اعلان فرمایا ہے. او دا جوان بیٹا کوئی نہیں سی او دی گود دے اندر 6 مہینیاں دا بچہ ہے. انہیں اپنا پتر تلیاں تے چکیا ہے لے کے در مصطفیٰ تھی آ گئی ہے. میرے کریم نبی دیاں قدمہ وچ حاضر ہو کے عرض کر دیے سونیا اے میرا 6 مہینیاں دا بچہ ہے انہوں جنگ واسطے قبول فرما لو. لجپال نبی نے فرمایا نہیں میری غلامہ ارے سینتیو جوان چاہی دینے جڑے میدان جنگ بھی جا کے تیر چلا سکن جڑے میدان جنگ بھی جا کے تلواراں چلا سکن. نہیں بی بی تیرا پتر تیر چلا نہیں سکدا تیرا بیٹا تلوار چلا نہیں سکدے جنگ بھی جا کے کی کرے گا. او دیاں اکھاں بھی ہنجو جاری ہو گئے نے رو کے آندی سونیا میرا جوان بیٹا کوئی نہیں سی اگر میرا جوان بیٹا ہوندا نا منو دلہا بنا کے تواڈے قدماں تے قربان کر دیندی. یا رسول اللہ اے میرا 6 مہینیاں دا بچہ ہے انہوں جنگ واسطے قبول فرما لو. رحمت للعالمین نبی آندے نہیں میری غلامہ ارے تیرا پتر جنگ بھی جا کے کی کرے گا اے تیر چلا نہیں سکدا اے تلوار چلا نہیں سکدا. میرے کریم نبی دی غلامہ ہاتھ جوڑ کے کر دیے سونیا اگر تیر چلا نہیں سکدا تیر کھا دے سکدا ہے. رحمت للعالمین نبی دی غلامہ آندی ہے سونیا اے میرے پتر نو لے جاؤ نا اگر کافر سجیو تیر مارن میرے بیٹے نو اگے کر دے بھی آجے اگر خبیو تیر مارن میرے پتر نو اگے کر دے بھی آجے. اوے ملک والیو لوگوں اج ماں دی گود دی اندر ارے 6 مہینیاں دا بچہ ہوئے اس ماں کو لو پوچھیا جائے نا تیری کی تمنا ہے ماں آندھی ہے میری اور کوئی تمنا نہیں ارے میری اکو تمنا ہے میرا بیٹا جوان ہوئے میں پتر دے سر تے سیرا سجاواں گی میں اپنے پتر دیاں خوشیاں بیکھاں گی. لیکن میرے نبی دیاں غلامہ او مدینے دی رہن والی میرے آقا دی غلامہ او دی عظمت نو سلام ہوئے انہیں اپنے پترانو زمانے واسطے نہیں پالیا حسین دے نانے واسطے پالیا ہے میرے کریم نبی دی عزت واسطے پالیا ہے. تو اس بی بی نے حضور دی عزت دا پیرا دے کے اے پیغام دیتا ہے اپنے مولا کا پیارا ہمارا
نہیں انج نہیں ذرا چہریاں تے مسکراہٹ لیا کے اوے جتھے نبی دا ذکر آ جاوے نا اوتھے پریشانی دا تک نہیں بندا ہے علماء بیٹھے دے پوچھ لو مدینے دی رہن والی ایک میری آقا دی غلامہ جنگ دے دوران او دا بیٹا شہید ہو گیا ہے او دا خامن شہید ہو گیا ہے او دا ویر شہید ہو گیا ہے لیکن او دے چہرے تے پریشانی نہیں آئی لوگاں کھیا جدا ویر ٹر جائے او بہن تے پریشان جدا ارے ویر چلا جائے او بہن پریشان جدا خامن چلا جائے او بیوہ پریشان جدا بیٹا چلا جائے او ماں پریشان نی بی بی تیرے چہرے تے پریشانی نہیں آئی میرے آقا دی غلامہ نے آکھیا اگر سرکار ٹھیک نے نا پھر میں نے پریشانی لگ کے نہیں سکتی نہیں نہیں ایتھے بادو اٹھا کیا کو سبحان اللہ تے آؤ پھر اسے مول دے اندر ایک بری پھر پیار نال این بادو اٹھا کے لہرا کے کوئی زبان خاموش نہ رہے اپنے مولا کا پیارا ہمارا دونوں عالم کا دولا ہمارا نبی خلق سے اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی بڑی مہربانی ایک باری پھر پیار نال اور رسولوں سے اعلیٰ ہمارا حبابی جی وقار میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نال وفا کرنے والے ایک بار پھر تڑپ کیا کو سبحان اللہ ماشاءاللہ تجھے تھکے تو نہیں بیٹھے لنگر شریف ہے جی اور پھر تقریر لمبی نہیں کرنے اور دی وجہ لنگر والے بیلی پریشان ہو جاندے نے اے نو ہے اج نہ مینوں بلایا اگلی واری بلاندا تسی میرے نیڑے نہ لگو بے تقریر لمبی کر دے نے چل تہاڈی تو مننا ہے نا بلا چوکو کا جڑے تھکے بیٹھے او ماشاءاللہ نعرہ حیدری پھر پیار نال نعرہ حیدری حبابی جی وقار توجہ کرنا میں کہ جملہ بولیا جتھوں میں اپنی گفتگو دا آغاز کیتا ہے کامیابی حضور دی بولو ماشاءاللہ کامیابی حضور دی اور پھر قرآن پڑھو نا اللہ نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ رب نے فرمایا کہ اے محبوب میرا دل کر رہا اج میں تہاڈی امت نال گل کرنی ہے لیکن سونا ڈائریکٹ نہیں تہاڈے وسیلے نال گل کرنی ہے یا اللہ حکم فرماؤ اللہ نے پتہ کی فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ میں ادھر سادہ جا عشق بھی ترجمہ نہیں کراں گا رب نے فرمایا کہ اے محبوب تساں خود اعلان کر دیو اے جڑے آندے نے سانو اللہ نال پیار ہے انہاں نوں آکھو پہلا رب دے یار نال پیار کرو پہلے اللہ دے حبیب نال پیار کرو رب دے محبوب نال پیار کرو اوے لوگو توجہ کرنا یا اللہ تیرا حکم ہے تیرا آرڈر ہے تیرے یار دی اتباع کریے تیرے محبوب نال پیار کریے مولا صلہ کی ملے گا رب نے فرمایا کہ جیڑا میرے یار نال پیار کرے گا نا یحببکم اللہ میں انہوں اپنا محبوب بنا لواں گا اچھا ایتے وچ میں ایک بڑی قابل غور بات ہے پتہ نہیں تانوں سمجھ آئی ہے کہ نہیں جڑے پڑھے لکھے حضرات نے انہاں نوں سمجھ آ گئی جڑے میرے طرح سادہ بندے ہون انہاں واسطے میں انہیں وضاحت کراں گا اللہ نے اتھے قید کوئی نہیں لگائی رب نے مطلقاً فرمایا رب نے نہیں آکھیا کہ کوئی کوٹھیاں دا مالک ہوئے میرے یار دی اتباع کرے میں پھر محبوب بناواں گا نا اللہ نے یہ نہیں آکھیا کوئی بنگلیاں دا مالک ہوئے کوئی جائیداداں پراپرٹیاں دا مالک ہوئے میرے یار دی اتباع کرے میں پھر محبوب بناواں گا رب نے نہ کوٹھیاں دی قید لائیے نہ کاراں دی نہ بنگلیاں دی رب نے نہ دولت دی نہ رنگ دی نہ نسل دی قید لائیے اس بارگاہ وچ تے رنگ تے نسل ویکھی نہیں جاندا اللہ دی قسم اگر اتھے یاری لاوے ہوئے ترکھانہ دا پتر عمر 17 سال ہوئے نام علم و دین ہوئے ہائے ہائے نام علم و دین ہوئے تے سونے نال کرے وفا تے اللہ دی قسم جدو علم و دین سرکار نال وفا کیتی ہے نا حضور دی عزت دا پہرا دیتا توجہ کرے آجے جدو آپ حضور دی عزت دا پہرا دے کے اوہ قیدی بن کے میاں والی جیل وچ آئے سا نا تے پیر سیال لجپال خواجہ ضیاء الدین سیالوی رحمت اللہ تعالی علیہ آپ نے سیال شریف چھڑیا سیال شریف دے اڈے وال جا رہے ہیں لوگاں پوچھا حضور کدے چلے ہو آپ نے فرمایا میں علم و دین ویکھن جا رہے ہیں ملک وال دیو لوگوں پتہ نہیں تھانوں سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی غور کرنا آج کوئی ایتھوں ملک وال تو سفر کرے جی کدے چلیو میں پیر سیال نو ویکھن چلیا کوئی منڈی بھاؤ دین تو سفر کرے ارے کدے چلیو میں پیر سیال نو ویکھن جا رہا ساری دنیا پیر سیال نو ویکھن جاندی ہے پیر سیال علم و دین نو ویکھن جا رہے نے اللہ اکبر کبیر اور پھر جدو پیر سیال لجپال خواجہ ضیاء الدین سیالوی آپ چل دے میاں والی جیل وچ پہنچے نے جدو علم و دین نال ملاقات
ہوئیے آپ نے پوچھا علم الدین میاں والی جیل وچ راتاں کن پیاں لگ دیاں نے ہن میں پیغام اے دین لگا جیڑا نبی نال یاری لاندا اونوں لبدا کی ہے لوگوں غور کرنا جدوں پیر سیال نے انہاں پوچھا نا علم الدین میاں والی جیل وچ راتاں کن پیاں لگ دیاں نے علم الدین نے اپنا رخ مدینے وال کیتا ہے اکھاں وچوں ارے ہنجو آ رہے نے لباں تے درود و سلام ہے تے آپ نے آکھیا پیر سیال کی پوچھ دیو لوکاں دی راتاں سونیاں لگ دیاں نے میری راتاں مٹھے محمد دا دیدار کر دیا اللہ اکبر کبیرہ اور پھر اے غازی علم الدین آپ نے جدو حضور دی عزت دا پہرا دیتا ہے پھر آپ نے جدو پھانسی ہوئی نا تے آپ دا جنازہ جا رہا ہے لکھاں دا اجتماع تے لوگ آپ دے چہرے دا دیدار کر رہے ہیں اسی دوران کیوں ایک سید زادہ پیر سید جماعت علی شاہ جنہ دیاں رگاں وچ خون رسول آل نبی اولاد علی آپ آئے نے لوگ آپ دے چہرے دا دیدار پہ کر دے ہیں تے جماعت علی شاہ آ کے کہنے لگے لوگو غازی علم الدین دے قدمہ تو کفن دا کپڑا ہٹاؤ ہائے ہائے لوگوں جدو ارے آپ دے قدمہ تو کفن دا کپڑا ہٹایا گیا تے پیر سید جماعت علی شاہ آل نبی اولاد علی آپ نے اپنے سر دی عزت اتاری اپنی پگڑی اتار کے علم الدین دے قدمہ تے رکھی غازی علم الدین دے قدمہ تے جدو پگڑی رکھی ہے نا تے لوگاں دیاں چیخاں نکل گئیاں سید جماعت علی شاہ آل نبی اولاد علی تے جنہاں دیاں قدمہ تے پگڑی رکھی جا رہے درخانہ دا پتر ہے تے ارے علامہ محمد اقبال مفکر اسلام آپ کول کھڑے سن لوگاں علامہ محمد اقبال نو آکھیا تسی پوچھو جماعت علی شاہ نے پگڑی کیوں رکھی ہے ارے جنہاں دے قدمہ تے رکھی او درخانہ دا پتر لوگ انہاں نو کمی آندے نے جدو جماعت علی شاہ کو علامہ محمد اقبال نے پوچھیا نا کہ علم الدین درخانہ دا پتر تسی آل نبی اولاد علی تے اللہ دی قسم اس وقت جماعت علی شاہ رو کے آندے نے اقبال کی پوچھ دیو ارے علم الدین پتر تے درخانہ دا اے پر کردار دا حسینی نکلیا ہے گفتار دا حسینی نکلیا لوگوں غور کرنا اور غازی علم الدین شہید رحمت اللہ تعالی علیہ آپ دی شان آپ دی عظمت جدو پیر سید جماعت علی شاہ نے بیان کیتی ہے نا تے ڈاکٹر علامہ محمد اقبال اس تو بعد آپ دی قبر میں داخل ہوئے نے تے آپ نے آکھیا کہ آج علم الدین دے ویر آپ دا باپ انہوں قبر وچ نہیں اتارے گا بلکہ ڈاکٹر اقبال اتارے گا علامہ محمد اقبال نے انج اپنے ہاتھ ارے ودھائے تے ہاتھ ودا کے اندر لیاؤ آج علم الدین میں خود اپنے ہتھاں نال الوداع کراں گا لوگو ہن بڑا ایتھے محبت والا جملہ جدو غازی علم الدین قبر وچ رکھیا گیا کہ اس وقت ڈاکٹر علامہ محمد اقبال آپ کے لب خاموش نہیں تھے آپ کے لب ہل رہے تھے آپ نے کہا علم الدین تو جا رہا ہے جب تیری قبر میں سرکار آئیں تو اقبال کا بھی سلام دینا نہیں یہاں مچل کر کہہ دو سبحان اللہ آپ نے ڈاکٹر علامہ محمد اقبال نے کہا کہ ارے میرے آقا کو اقبال کا بھی سلام دینا یہ نہیں کہا کہ سیالکوٹ کا اقبال نانا یہ بھی نہیں کہا کہ شیخ نور محمد کا بیٹا اقبال نانا اقبال نے صرف اتنا کہا کہ ارے سرکار سے کہنا اقبال سلام دے رہا ہے اقبال یہ جملہ بول کر پتہ پیغام کیا دے کر گئے لوگوں وہ رہتے تو مدینے میں ہیں لیکن اپنے سیالکوٹ کے اقبال کو جانتے ہیں ہائے ہائے تے آؤ میرے مسلمان بھائیو ارے ڈاکٹر علامہ محمد اقبال رحمت اللہ تعالی علیہ آپ نے جملہ بول کے سنو اے پیغام دیتا ہے بیٹھے نے مدینے وچ ہر شے دی خبر رکھ دے وی ٹر جاواں سرکار نظر رکھ دے ایک بری پیار نہ پڑھ لو اے میں پتہ کلام اتھے کیوں پڑھیا جو لوگ آندے نے ارے سرکار نظر نہیں آندے میں کھیا ارے آنکھ پلیت ہوئے نہیں ہوندے میں کھیا اگر آنکھ علم الدین والی ہوئے جیل میاں والی دی ہوئے سونا روزانہ کی اپنا دیدار کرواندا ہے تے غازی علم الدین سرکار دا چہرہ دیکھ کے ہی آندی ہونگے میں جتھے وی ٹر جاواں سرکار نظر رکھ دے میں جتھے وی ٹر جاواں سرکار احبابی زوکار اللہ اکبر ماشاءاللہ ماشاءاللہ تواڈا ذوق بڑا اعلی ہے لیکن کچھ انصاف کرو
सफेद दाढ़ी वाले बुजुर्ग तकरीर मेरे को करा रहे हो तो नारे इन्हां को मरा रहे हो जवानों एक मिनट तुहाडा भी कोई जाक बना जवानी किदे लै जानी चलो हुण तुसीं नारा मराओ अगों फिर मजमे विच एक बंदा नारा मराएगा माशाअल्लाह माशाअल्लाह फिर मुस्कुरा के कह दो सुबहान अल्लाह। अच्छा अल्लाह ने फरमाया कि मेरे महबूब दी इत्तिबा करो ज़हन दे अंदर रखो कामयाबी उन्ना चिर नहीं मिलनी जिन्ना चिर असी हुजूर दी सीरत वाल लौट के आउणा। अज अफसोस नाल साडी कौम कामयाबी दे नारे ते मार दिए लेकिन सरकार दे दीन नू कंड करके हुजूर दी सीरत नू कंड करके कामयाबी उदू मिलनी है जदों असी हुजूर दी सीरत ते अमल करना है। ए उलमा तशरीफ फरमा ने पुछ सकदे हो मेरे आका ने जेड़ा दीन इस्लाम फैलाया ना ये डंडे दे जोर ते नहीं तलवारां दे जोर ते नहीं सरकार ने माशरे में सब तो पहला अपना किरदार पेश किया है और फिर इतना आला किरदार जेड़ा काफर हुजूर दा किरदार वेंदा सी ओ गद्दार नहीं सी रहंदा हुजूर दा वफादार बन जांदा सी। अल्लाहु अकबर कबीरा। मैं इत्थे हुजूर दे किरदार दी एक गल करन लगा जेड़े सुनना चाहंदे हो तड़प के आखो सुभान अल्लाह। हबाबी जी वकार मदीना शरीफ मेरे आका दी नगरी ये सरकार दा शहर मदीना ओ शहर है असी किसी होर शहर टुर जाइए ना उस शहर दी मट्टी तेरी मेरी अखां विच आ जाए अखां खराब अखां नूं बीमारी लग जांदी है लेकिन मदीना ओ शहर है जिस शहर दी मट्टी अखां विच आ जाए अखां दीयां बीमारियां रब दूर फरमा देंदा है। मदीने शरीफ दा एक बच्चा है यहूदी बच्चा सी यतीम सी ओदा बाप फौत हो गया एक औरत ओ बेवा हो गई ओदा एक छोटा जिहा यतीम बच्चा है हुण ओ जेड़ा बच्चा ना ओदे सारे माल ते उन्हां दे माल ते ओदे चाचे ने कब्जा कर लिया ओदे बाप दे जाण तो बाद है यहूदी बच्चा सी ते हुण होया की ये अबाबी जी वकार जदों ओदा बाप टुर गया हुण वक्त गुजरदा जा रहा ओ औरत इन्नी गरीब हो गई ओदे जिस्म ते पहनन वास्ते इक्को लिबास सी इक्को कपड़ा सी ओ लिबास फट गया पुत्र ने जदों वेख्या मेरी मां को इक्को लिबास सी दूजा लिबास जिस्म ते पहनने वास्ते कोई नहीं पुत्र अपनी मां को आया आके आंदा अम्मा अगर मैनू इजाजत दे मैं चाचे दे दरवाजे ते जावां तेरे वास्ते लिबास लैके आवां। मां आंदी पुत्र इजाजत ते देनी आ लेकिन बेहतर है तू ना जा उदी वजह तेरे चाचे दा किरदार साडे नाल ठीक नहीं तू जो करिया जो हुण होया कि ये पुत्र आंदा अम्मा इजाजत दियो पुत्र ने इजाजत ली जदों बेटा घरों बाहर निकलण लग्या ना दरवाजे तक पहुंचा मां पिछों बुला के आंदी बेटा तू जा तेरे लेकिन एक गल याद रखी मदीने दे अंदर एक जुनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आए ने ते लोग उन्हां नूं नौज़ बिल्ला जादूगर आंदे ने उन्हां कोल ना जावीं उन्हां दे चेहरे नूं वेखी ना पुत्र आंदा अम्मा क्यों मां बोल के आंदी पुत्र जेड़ा उन्हां नूं वेंदा ओ इतने सोहणे ने ना ओ गद्दार नहीं रहंदा इस्लाम दा वफादार बन जांदा है। नहीं इत्थे बाजू उठा के आको सुभान अल्लाह अल्लाहु अकबर कबीरा। और मैं यहाँ चलते चलते एक और जुमला बोलने लगा हूँ जब मेरे आका मक्के की गलियों में चलते थे था तो मक्के की काफरा माएं अपने घरों के दरवाजे बंद कर देती थी अपने बेटों से कहती थी बेटा बाहर नहीं निकलना। अम्मी जी क्यों? माएं कहती थी बेटा बाहर मोहम्मद आ रहे हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम जो उनको देखता है वो उन्हीं का बन जाता है। मैं उनकी अजमत को उनकी जुर्रत को उनकी वफाओं को सलाम क्यों ना पेश करूं जिन्होंने कलमा भी पढ़ा है कलमे वाले के चेहरे का दीदार भी किया है। जाओ जाओ आप दुनिया छान मारो आज आपको नमाजी तो मिलेंगे आज आपको कुरान के कारी तो मिलेंगे तहज्जुद गुजार तो मिलेंगे सीरत निगार तो मिलेंगे अगर आज आपको नहीं मिलेगा तो सहाबी रसूल नहीं मिलेगा। अरे मेरे आका का सहाबी नहीं मिलेगा उसकी वजह पता क्या है? सहाबी बंदा नमाज पढ़ने से नहीं बनता सहाबी बंदा कुरान की तिलावत करने से नहीं बनता सहाबी बंदा सारी सारी रात नवाफिल अदा करने से नहीं बनता। सहाबी उसको कहते हैं जिसकी जुबान पर कलमा हो सामने रुखे मुस्तफा हो। अरे सामने मेरे आका का चेहरा हो वो कलमा भी पढ़े रुखे मुस्तफा का दीदार भी करे। जाओ मेरा चैलेंज है जिन्होंने हुजूर का कलमा पढ़ा है और रुखे मुस्तफा का दीदार किया है कोई दुनिया का मुल्ला मेरे आका के गुलामों की मिसल ला कर दिखाए कोई जनाबे सिद्दीक अकबर की मिसल लाए कोई जनाबे उमर फारूक की मिसल लाए कोई उस्मान गनी की मिसल लाए कोई मौला अली की मिसल लाए कोई अबू हुरैरा की मिसल लाए कोई अबू जर गफारी की मिसल लाए कोई काले रंग की बिलाल की मिसल ला कर दिखाए। रब्बे काबा की कसम
ساری دنیا کے نمازی، ساری دنیا کے متقی، ساری دنیا کے پرہیزگار مل جائے اس مٹی کا مقابلہ نہیں کر سکتے جو مٹی جناب بلال کی تلیوں کے ساتھ لگی ہو۔ میں پتہ کہنا کیا چاہتا ہوں، اگر ساری دنیا مل کر نبی کے غلاموں کی مثل نہیں لا سکتی، جس نبی کے غلام کی مثل نہیں، اس نبی کی اپنی مثل کا۔ اللہ اکبر کبھی تکبیر، نعرہ رسالت، عظمت و شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ اللہ اکبر کبیر۔ اوہ انسان حضور دا اچھا مقام سنیا جے، اللہ نے یار نو کنہ کو سونا بنائے، کنہ اللہ مقام عطا فرمائے۔ انسان تے انسان دے توجہ کرنا، فرشتیاں دا سردار جبریل، عام فرشتہ نے، فرشتیاں دا، ایک باری پھر بولو، فرشتیاں دا جبریل امین سرکار دی بارگاہ وچ حاضر ہوئے نے۔ سرکار نے آکے جبریل آج تیرے کو کچھ پوچھا نہیں؟ جی یا رسول اللہ ارشاد فرماؤ۔ سونے نبی نے فرمایا جبریل میں انہاں تے دس تو آج تک کی کچھ ویکھیا ہے؟ جبریل عرض کردے نے سونا آدم نو میں ویکھیا، موسیٰ نو میں ویکھیا، عیسیٰ نو میں ویکھیا، جناب ابراہیم نو میں ویکھیا، جناب اسماعیل نو میں ویکھیا، جناب یوسف نو میں ویکھیا، جناب یعقوب نو میں ویکھیا، جناب یونس نو میں ویکھیا، مشرق مغرب شمال جنوب جنت دوزخ زمین آسمان سب کچھ ویکھیا، سب کچھ ویکھیا۔ سرکار آندے نے جبریل سب کچھ ویکھی، پھر ساڈے بارے کی خیال ہے؟ او نہیں تسی مچلے، میں جملہ پھر رپیٹ کرنے لگا، توجہ کرنا۔ جبریل امین فرشتیاں دا سردار در مصطفیٰ تے حاضر ہے۔ سرکار آندے نے جبریل مینوں انہاں تے دس آج تک کی کچھ ویکھے؟ جبریل عرض کردے نے سونا آدم نو میں ویکھیا، موسیٰ نو میں ویکھیا، عیسیٰ نو میں ویکھیا، جناب ابراہیم نو میں ویکھیا، جناب اسماعیل نو میں ویکھیا، جناب یونس نو میں ویکھیا، مشرق مغرب شمال جنوب جنت دوزخ زمین آسمان سب کچھ ویکھیا، سب کچھ ویکھیا۔ سرکار آندے نے جبریل سب کچھ ویکھی، پھر انہاں تے دس ساڈے بارے کی خیال ہے؟ اوے فرشتیاں دا سردار در مصطفیٰ تے میرے آقا دی بارگاہ وچ عرض کردا یا رسول اللہ سونیا میں سب کچھ ویکھیا، سب کچھ ویکھیا، جے نہیں ویکھیا تہاڈے جیا دوجا سونا کوئی نہیں ویکھیا۔ تے آؤ میرے مسلمان بھائیو، جبریل امین سرکار دا چہرہ ویکھ کے ہی آندے ہون گے کیڑا سونا تینو رب نے بنایا سونیا۔ بڑی مہربانی حضور دے حسن دا ذکر ہے، کوئی زبان خاموش نہ رہے، کری چہرے تے مسکراہٹ لیا کے کیڑا سونا تینو رب نے بنایا سونیا، جی کیڑا سونا تینو رب نے بنایا۔ اللہ اکبر کبیرہ۔ ارے اللہ نے یار نو کلنا سونا بنایا ہے۔ ایک دن حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول آپ فرماندے نے میں مدینے دی گلی دی اندر جا رہے ہیں، ارے 14ویں رات دا چاند آسمانہ تے چمک رہا ہے۔ حضرت جابر آندے نے میریاں نظر آسمان دے چاند وال پئیاں نے، لیکن جدوں مدینے دی گلی دا موڑ مڑیا ہے اُتے آسمان دا چاند سامنے مدینے دا چاند آ رہا ہے۔ نہیں ایک باری مسکرا کے پھر آکھو سبحان اللہ۔ اوے لوگو، جابر صحابی رسول نے میرے آقا دے نوکر نے، ارے آپ آندے نے میری ایک نظر آسمان دے چن والے، ایک نظر مدینے دے چن والے۔ لوگاں آکھیا جابر اس وقت فیصلہ کی کیتا ہی؟ آپ آندے نے رب کعبہ دی قسم میں نے اس ویلے آسمان دے چن نالو مدینے دا چن سونا پیا لگدا، تے پھر کیوں نو پڑھ دے کیڑا سونا تینو رب نے بنایا سونیا، جی کیڑا سونا تینو رب نے بنایا۔ اب جی وقار توجہ کریا جو ان مختصر او یہودی بچہ جدو گھروں نکلیا نا چلدا چلدا تسی توجہ میرے بار رکھو، نعرہ حیدری انج بازو اٹھا کے نعرہ حیدری۔ اچھا توجہ کرے جو او یہودی بچہ مختصر کریں جدو چاچے دے دروازے تے پہنچیا، انہیں جا کر دروازہ کھٹکھٹایا، اندروں دا چاچا باہر نکلے، انہیں وجہ نہیں پوچھی، انہیں ویکھیا میرا یتیم بھتیجا میرے دروازے تے، انہیں فوراً ہاتھ اٹھایا، بچے دے منہ تے تھپڑ مارے، یتیم بچہ زمین تے گریا، روندیاں اکھاں نال اٹھ کے آندا چاچا میں تیرے کولوں کھانا منگن دولت نہیں سی آیا، میں تے اپنی ماں واسطے لباس لینے واسطے آیا۔ ان چاچے نے دھکے مار کے گھر وچوں باہر کڑیا، انہیں تھپڑ مارے نے، بچہ روندا روندا مدینے دیاں گلیاں وچ آ رہا ہے، تے اتفاقاً اس بچے دا گزر اس گلی وچ ہویا جتھے آمنہ دا لال وسدا ہے۔
ہن ہوئے منظر پتہ کی یہ سیرت نگار لکھ دین او بچہ مدینے دی گلی بھی روندا جا رہا ہے سامنے آمنہ دا لال آ رہا ہے مدینے دیاں گلیاں تے سونے نبی دیاں تلیاں نے لجپال نبی چل دے آ رہے نے حضور دیاں نظراں پیاں سرکار آندے نے بیٹا مدینہ شریف ہے میں محمد دی نگری گئی تھے رو کیوں رہی ہے ارے مدینہ شریف وچ رون دی وجہ کی اوے اج بھی کوئی دیوانہ جدوں مدینے جا کے روے نا تے رب دی رحمت بول بول کی آوازہ دین دیگے کیوں رو رہا ہے آ کر محمد کے شہر میں ہر مرض کی دوا ہے محمد کے شہر میں ان سرکار آندے نے روندہ کیوں میرے آقا نو جاندہ نہیں سی ہاتھ جوڑ کے رو کے رض کردہ سونا انہیں ساری داستان سنائیے انہیں کہا میرا ابو فوت ہو گیا میں یتیم آتے چاچے نے منو بڑے تھپڑ مارے نے میں ماں واسطے لباس لینے واسطے گیا سنیا جے میرے آقا دا کردار حضور دا اخلاق کتنا آلہ ہے میرے کریم نبی نے اگو اے نہیں آکھیا کہ تیرے چاچے نے اے تیرے نال سلوک کیتا ہے میں محمد نے میں تنو ماں واسطے لباس نہیں دینا رب کعبہ دی قسم اوے میرے آقا نے اپنی کنیاں تو او چادر اتاری گئے جدیاں قسمہ رب نے قرآن وچ اٹھائیاں نے انہیں میرے نبی نے مختصر سرکار نے جدو چادر دیتی ہے نا او بچہ چلدا چلدا اپنے گھر گیا ماں آندی کے پتر چاچے نے لباس دے دیتا ہے بچہ رو کے اندہ ماں چاچے نے بڑے تھپڑ مارے نے منو ارے گھروں دھکے کڑ ارے مار کے گھروں باہر کڑے ہے ماں آندی کے پتر پھر لباس کتھوں ملی آئی بچہ رو کے اندہ ماں مدینے دی گلی وچ ایک بڑا سونا جوان جا رہا ہے ارے او دا چہرہ بڑا حسین انہاں منو اپنی چادر اتار کے دیتی گے سرکار دے ارے جدو بچے نے انی گل کیتی گے نا ماں آندی کے پتر منو اس سونے دے بوے تے لے کے چل ان ماں تے بچہ چل دے میرے آقا دے قدمہ بھی چادر ہوئے نے ماں ہاتھ جوڑ کے رج کر دی کہ اللہ جے پالا منو انہا تے دسو تسی ہے کون دے اپنا تعارف تے کرواؤ لجپال نبی مسکرا کے آندے نے انا محمد الرسول اللہ میرے کریم نبی آندے نے میں اللہ دا رسول بن کے آیا انہیں یہودن ماں انہیں جدو انہا سنیا نا تے ہاتھ جوڑ کے رض کر دی کہ سونیا ایک کافر انجے بکواس کر دیں جادوگر نانا جدہ بھری دنیا وچ کوئی نہ ہوئے انہوں آمنہ دلال اپنے سینے نال تے آؤ میرے مسلمان بھائیو انہوں یہودن عورت میرے آقا دی بارگاہ وچ عرض کر دی کہ سونیا انہوں دیر نہ کرو میں نے اپنا کلمہ پڑھاؤ میرے کریم نبی آندے نے پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان سرکار نے کلمہ پڑھایا ہے انہوں یہودن عورت ارے یہودن نیری میرے آقا دی غلامہ بن گئی ہے سرکار دا کلمہ پڑھ کے مدینے دیاں گلیاں وچ نکلی ہے تے زبان حال نال بول بول کے آندی ہے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا مہربانی کوئی زبان خاموش نہ رہے ایک بری پیار نال میں دعا کر رہا مولا آج جڑا اتھے بہ کے یار دے روزے دا ذکر کرے حضور دی آستانے دا ذکر کرے انہوں اسے سال مدینے دی حاضری نصیب فرما دے میں ایک بری پیار نال صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا احباب جی وقار اللہ رب العزت آپ صاحب دیاں محبتاں اپنی بارگاہ وچ قبول فرمائے میرے آقا دا کردار انہا اللہ کافر حضور دا کردار ویندے نے تو سونے دے وفادار بن جاندے نے حضور دے نوکر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم سفر تو سرکار واپس آ رہے ہیں توجہ کرے آجے سرکار واپس آ رہے ہیں ہویا کہ یہ امام الانبیاء